تشریف لے کے آئے نانا جی سلام ہوے آپ دا سید حسین آیا ہے نانا جی حسین آیا ہے جنوں زبان دی گھڑتی دیتی ہے جنوں کندھے نبوت دی سوار کیتا ہے نانا جی حسین آیا ہے جنہیں آپ دی زلفاں نوں رکاب بنایا ہے نانا جی حسین آیا ہے جنہیں بدلے سجدے طویل کیتے نے میرے لجپال حسین میرے سید لجپال حسین اپنے نانا جانو سلام کرے نے سلام کر دیا اکھ بند ہوئی لجپال فرما دے نے مینوں میرے نانا نے اپنی گود دے وچ لے لیا ہے سبحان اللہ میرے نبی نے اپنی گود دے وچ لے لیا ہے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے حسین ہے تیرے قرار دا لختے جگر فاطمہ الزہرا دا شیری پیتا ہے تو اپنے نانے دی زبان نو چوسے آئے کتا نبوت دی سواری کیتی ہے حسین روندا کیوں ہے عرض کیتی نانا جی اس گل تو نہیں رو رہا کہ مدینے تو دور جا رہا وا اس گل تو رونا نہیں آ رہا میرے بچے شہید ہو جان گے 18 سالاں دا پتر شہید ہوے گا رونا اس گل تو آ رہا ہے نانا جی اپنے قدماں تو دور جا رہا وا اپنے قدماں تو دور جا رہا وا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے حسین اے تیری قرار دا لا لے تو اے سونیا سارا منظر دیکھ لے آقا دو عالم نے حالے ایمان والے علم غیب دے وچ سارا منظر دکھایا حسین دیکھو نہر فرات او دے تو تیرا 7 محرم نو پانی بند کر دیتا جائے گا لجپالا اس جگہ تے 18 سال دا پتر شہید ہوے گا اس جگہ تے واسلم دا تے بازو قلم ہون گے اس جگہ تے جوان شہید ہو جائے عرض کیتی نانا جی فرش والے میرا امتحان ویکھ دے ہون گے میرے نبی پاک نے فرمایا ہاں حسین جس ویلے تیرا 18 سال دا پتر شہید ہوے گا عباس نمدار دے بازو قلم ہون گے اس ویلے تیرے نانا جی عرش والے تیرا امتحان ویکھ دے ہون گے او سید حسین او لجپال حسین میرا حسین بزدل نہیں میرا حسین پیاسا نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے حسین 10ویں محرم نو 72 دناں نو قربان کروا کے تینوں نیزے دی نوک تے قرآن سنانا ہوے گا سبحان اللہ